السلام علیکم جی۔ لو برڈ بریڈنگ سیزن 2025 تے 26 انشاءاللہ تعالیٰ بہت جلد سٹارٹ ہون والا ہے، شروع ہون والا ہے۔ تے کچھ اپنے تجربے سن جو پنجابی لو برڈ چینل دے ویورز دے نال میں شیئر کرنا چاہنا ساں، کیونکہ مینوں میسجز وی کچھ دوستاں دے آ رہے سن جی باکسز کدوں انسٹال کرنے نیں، موسم بہتر ہو رہیا ہے۔ تے میں کچھ اپنے ذاتی ایکسپیرینس تہاڈے نال شیئر کرن لگا واں۔ تاریخاں ویکھ کے تے باکس نہیں لگائے جاندے کہ اگست ختم ہو گیا تے باکس لگا دئیے، یا ستمبر شروع ہو گیا ہے، ستمبر دا مہینہ گزر گیا ہے، اکتوبر آ گیا، باکس لگا دئیے۔ ایسا نہیں ہوندا۔ باکسز ہمیشہ اس ٹائم دتے جاندے نیں جس وقت پرندہ پورا اپنے جوبن تے ہوئے، پرندے دی عمر پوری ہوئے، پرندہ جوڑا باؤنڈ ہو گیا ہوئے۔ تسی مطلب کہ اگر برڈز ہوم دے اندر بیٹھو تے تسی ایہہ چیزاں بیٹھو گے تے برڈ نوں ویکھو گے تے تہانوں پتہ لگن گیاں۔ کوئی نیا جوڑا تسی لایا تے تسی اوہنوں نوٹ کرنا ہے کہ لڑ تے نہیں رہے، اکو پوٹ دے اندر بیٹھ کے دانا وغیرہ کھا رہے نیں، سافٹ فوڈ اکٹھے بیٹھ کے کھا رہے نیں، برڈ اک دوسرے نوں خارش کر رہے نیں۔ جدوں جوڑا باؤنڈ ہوئے، عمر پوری ہوئے، تے فیر بریڈ فوراً ماشاءاللہ آ جاندی ہے۔ ایہہ وی اللہ تعالیٰ دے کم نیں، انسان تے صرف کوشش کر سکدا ہے۔ تے جو میرا ذاتی تجربہ ہے، اوہ ایہہ ہیگا ہے کہ جناب تسی برڈ دی پوزیشن ویکھ کے تے بریڈ واسطے جوڑے نوں لانا ہے۔ جو جوڑا مکمل طور تے باؤنڈ ہو گیا ہوئے، مولٹ تے نہ ہوئے، تے تہانوں پتہ لگے، نظر آئے گا، اکھ دی پریکٹس ہوئے گی کہ یار جوڑا باؤنڈ ہے۔ تے موسم اوہدے بعد ہیگا جی، موسم تسی دیکھو، اج کل لاہور دے وچ کدی دھپ نکل رہی ہے، کدی چھاں ہو جاندی ہے، کدی بارش ہو جاندی ہے۔ ایہہ موسم اک جگہ تے سٹیبل نہیں گا۔ تے ایسی پوزیشن ہوئے تے انتظار کرنا چاہیدا ہے۔ اگر پرندہ پورا جوڑا لگا وی ہوئے، اوہدے باوجود فیر انتظار کریدا ہے موسم دے سٹیبل ہون دا، ٹھیک ہے۔ تے دوسری چیز ہیگی ہے کہ جس ٹائم تسی ویکھو کہ جوڑا باؤنڈ ہو گیا تے فیمیلز بعض اوقات ہیٹ تے آ کے اپنے پر کھولدیاں نیں، میل نوں میٹنگ کال دیندیاں نیں۔ اس وقت ایسا ہوندا ہے کہ اگر میل فوراً اوہدا جواب نہ دے تے سم ٹائم فیمیل اگریسو ہو جاندی ہے تے میل نوں ماردی ہے۔ تے ایہہ وی چیزاں تسی اگر برڈز ہوم چ بیٹھو گے تے تہانوں ویکھن نوں ملن گیاں کہ برڈ مکمل پوزیشن چ ہے کہ نہیں ہے۔ اکو وقت دے اُتے سارے جوڑیاں نوں باکسز نہیں لگدے۔ کسے نے اگر 10 جوڑے لائے نیں تے 10 دے 10 نوں اکٹھے باکسز انسٹال کر دتے، ایسا ہرگز نہیں کرنا چاہیدا۔ جیہڑا جیہڑا تسی جوڑا نوٹ کردے ہو کہ یار ایہہ باؤنڈ ہے، بریڈ واسطے ریڈی ہے، اوہنوں تسی باکسز دیندے جاؤ۔ اس توں علاوہ تسی اس وقت ملٹی وٹامنز، کیلشیمز تے اس توں علاوہ پروٹین وغیرہ برڈ دی چیک کرو کہ تسی پورا سال برڈ جیہڑے پٹھے تیار ہوئے نیں اوہناں نوں دتی ہے کہ نہیں دتی۔ اگر نہیں دتی تاں ہن ٹائم تہانوں ضائع نہیں کرنا چاہیدا۔ وقتاً فوقتاً ہفتے دو تن واری کوئی وٹامنز دے دتا، کیلشیمز دے دتی۔ میری کوشش ہوندی ہے کہ دیسی چیزاں دے اُتے میرا فوکس ہوندا کہ دیسی چیزاں برڈ نوں پرووائیڈ کیتیاں جان، برڈ دیسی چیزاں کھائے، خدا نہ خواستہ اوہدا کوئی سائیڈ افیکٹ نہیں ہوندا۔ انشاءاللہ تعالیٰ اک میں نیکسٹ ویڈیو بناواں گا کہ جو گھر دے وچ چیزاں پئیاں ہوندیاں نیں، مطلب سبزی آئی، اوہ بچ گئی، اوہدے ڈنڈل وغیرہ بچ گئے، کوئی سامان بچ گیا سبزی چوں، اوہ برڈز نوں تسی دے سکدے ہو۔ اس توں علاوہ کوئی، میں اپنے تجربے دی گل کر رہیا، جیہنوں سمجھ آندا اوہ کر سکدا ہے۔ رات دیاں کوئی روٹیاں بچیاں ہوندیاں نیں نا، تے میں اوہ گلیاں کر کے سویرے سافٹ فوڈز مکس کر کے دے دینا واں، الحمدللہ۔ تے جس ٹائم سافٹ فوڈ چ خاص طور تے جس ٹائم گلا دانا یا ایسیاں روٹیاں بھیوں کے پائیاں ہون، تے پانی دے وچ فیر میں وٹامنز یوز نہیں کردا۔ پانی دے وچ سمپل چورکا، بار بار میں گزارش کیتی کہ چورکا استعمال کرواؤ، تے اوہ چورکا استعمال کرنے آں تے برڈ نوں چورکا پین توں بعد ہاضمے چ بہت آسانی ہوندی ہے۔ برڈ فوراً کھادا پیتا ہضم کر لیندا ہے، تے جو کھادا پیتا ہضم ہوندا جائے گا تے برڈ دی اپنے آپ پوزیشن بندی جائے گی۔ ٹھیک ہے، فیر تہانوں خود پتہ لگے گا کہ برڈ اس ٹائم ریڈی ہے تے باکس انسٹال کر دئیے۔ تے اللہ تعالیٰ نے چاہیا تے فیر جو باکس انسٹال ہون گے، فیر چار پنج بچے انشاءاللہ تعالیٰ سروائیو وی ہون گے۔ جدوں برڈ the age پوری نہیں ہوئے گی، برڈ مولٹ تے ہیگا یا پوزیشن چ نہیں ہیگا، پیئر باؤنڈ نہیں ہیگا، تے فیر ایشو کی آندے نیں؟ انفرٹائل وی ہو جاندا ہے۔ بعض اوقات فیمیل ہیٹ تے آ کے انڈے دے دیندی ہے، تسی باکس لگا دتا ہوندا ہے۔ اوہدے بعد سم ٹائم ایسا ہوندا ہے کہ میل ہیٹ تے ہوندا ہے، فیمیل ریڈی نہیں ہوندی۔ تے ایہہ چیزاں جیہڑیاں نیں، ایہہ تہانوں برڈز ہوم دے اندر بیٹھ کے پتہ لگن گیاں۔ تسی کوشش کرو کہ برڈ دی پوزیشن ویکھو، ٹھیک اے، برڈ نوں ایس وقت زیادہ توں زیادہ نیند دیو۔ مغرب توں بعد جس ٹائم اندھیرا ہوندا اے، برڈ روم چ اندھیرا رہن دیا کرو۔ اگر تسی محسوس کرو کہ گرمی زیادہ اے تے کوئی 3-4 گھنٹے بعد کوئی ادھا گھنٹہ لائٹ جلا دتی، اوہدے نال کی ہوئے گا کہ برڈ پانی وغیرہ پی لے گا، فیر لائٹ بند کر دتی۔ جنی دیر برڈ زیادہ توں زیادہ دیر اندھیرے چ رہے گا، نیند لئے گا، اونی جلدی مولٹ کلیئر کرے گا تے بریڈ واسطے ریڈی ہو جائے گا۔ ایہہ اوہ ٹپس ہیگیاں نیں جو میں اپنے ذاتی تجربے تہاڈے نال شیئر کر رہیا واں۔ تسی وی اپنا ذاتی تجربہ شیئر کر سکدے او۔ موبائل تہاڈے کول وی اے، سوشل میڈیا تہاڈے کول وی اے، اچھے اچھے ویڈیو بناؤ تے الحمدللہ لو برڈ the market ماشاءاللہ بہت بہتری ول تے بڑی تیزی نال بہتری ول جا رہی اے۔ آن والے وقت چ تسی دیکھو گے ان شاء اللہ تعالیٰ مزید لو برڈ the market جیہڑی اے، بہتر ہو جائے گی تے ان شاء اللہ تعالیٰ سارے معاملات جیہڑے نیں لو برڈ مارکیٹ دے اک جگہ تے سٹیبل ہون گے۔ لو برڈ سٹیبل ہوئے گا تے ان شاء اللہ باقی وی جیہڑے دوسرے پرندے نیں، ان شاء اللہ تعالیٰ اوہ وی، اوہناں the market we بہتر ہو جائے گی۔ تے جناب، ایہہ کجھ میسجز آ رہے سن، جیہڑے دوست احباب پچھ رہے سن کہ باکسز لگائیے نہ لگائیے، کدوں لانے چاہیدے نیں۔ تے ایہہ جناب اپنا اک ذاتی ایکسپیرینس تہاڈے نال شیئر کیتا اے۔ تے اللہ تعالیٰ کول دعا اے کہ اللہ تعالیٰ تہاڈے تے ساڈے شوق چ برکت عطا فرمائے۔ لو برڈ زندہ باد۔ السلام علیکم۔